قرآن دے نال بنا سانگا جڑا محشر تائیں نہیں ٹٹدا. جس گھر قرآن پڑھیندا ہے اس گھر نو کوئی نہیں لٹدا. قرآن دے ہر ایک لفظ وچوں ہے نور دا چشمہ پھٹدا. ہر چیز خضر ہے چھٹ سکدی, قرآن دا ساتھ نہیں چھٹدا. ہر چیز خضر ہے چھٹ سکدی, قرآن دا ساتھ نہیں چھٹدا. ایک شعر اور سنو تے پھر قاری صاحب دی تلاوت ہوگی انشاءاللہ. قرآن دا طالب ہو گیا ہاں, قرآن دی خدمت کرسا. قرآن دا طالب ہو گیا ہاں, قرآن دی خدمت کرسا. جنوں پڑھیا تازہ ہو جاندا ہے. ایمان دی خدمت کرسا. انسان خدا دا نائب ہے. انسان دی خدمت کرسا. جڑا آوے خضر دے مکتب وچ مہمان دی خدمت کرسا. اور میرے استاد عابد تمیمی صاحب ایک شعر لکھیا, جڑی کربل دے صحرا وچ گونجی آزان دی اپنی قسمت. قبلہ صاحب صاحب شعر سنیا. جڑی کربل دے میدان وچ گونجی آزان دی اپنی قسمت. جتھے اصغر دی نہ قبر بنی, میدان دی اپنی قسمت. ریا سنتا بین سیدانیاں دے زندان دی اپنی قسمت. انجے عابد کھاڑا ہے سیاست دا, قرآن دی اپنی قسمت. انجے عابد کھاڑا ہے سیاست دا, قرآن دی اپنی قسمت.